سلام دے ظہور دی تاجیل واسطے صلوات اللهم صل على محمد وآل محمد. جتنے مومنین مریض بیمار علیل انہاں دی صحت و سلامتی واسطے بھی خاندان تطہیر تے صلوات. الہی قلبی محجوب و نفسی معیوب و عقلی مغلوب و حوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد و آل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین. اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم القیامہ. اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج. انہاں دعا دی قبولیت واسطے خاندان تطہیر تے صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمد للہ رب العالمین الصلاة والسلام علی النبی الأمی القرشی الابتحی المکی المدنی العربی السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين. صلوات. الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. صلوات. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صلوات. مومنین کرام توجہ ہے گفتگو دا آغاز کی طرف. والعصر وقت عصر دی قسم زمانے دی قسم ڈھل دی دیگر دی قسم. بعض مفسرین نے لکھا ہے کہ اس وقت اللہ نے اپنے حبیب نو نبوت عطا کیتی ہے. جس گھڑیاں دے وچ اللہ نے بطول دے بابے نو نبوت عطا کیتی اور لمحات خدا کو اتنے پسند ہیں فرمیندن اس ویلے دی قسم جس ویلے مصطفیٰ نو نبوت عطا فرمائی. والعصر ان الانسان لفی خسر. زمانے دی قسم
ڈھل دی دیگر دی قسم بدھ دے سورج دی قسم ان الانسان لفی خسر بے شک انسان فرزند آدم گھاٹے چاہے خسارے چاہے نقصان چاہے قرآن کائنات دی سچی کتابے جانے تے نازل ہوئے کائنات دا سچا دل تے سچی زبان ہے اتنا سچا نبی جدی صداقت دے بھارے ابو جہل جیاں مشرک اور منافق بھی عہدہا تیری نبوت دا انکار تا کر سکدا آمنہ دلال تیری صداقت دا انکار نہیں کر سکدا اتنا کائنات دا سچا نبی جدی زبان اور صداقت دے اتے کافر بھی شک نن کریں دے قرآن زبان مصطفیٰ ہر انسان خسارے دے وچ ہے پروردگار اللہ ہر انسان خسارے کہیں دے بچن دا بھی امکان ہے ان گھاٹے اور نقصان کوئی بچ بھی سکدے یا کہنا ہاں جی بچن دے دو رستن الا الذین آمنوا وعاملوا الصالحات اوے لوگ بچ سکدن کہ پہلے ایمان گھننا من تے ایمان تو بعد ساری زندگی نیک اعمال کریں دے رہنے فقط ایمان فقط مومن صدوامنا اور مومن بن ونجنا کافی نہیں جب تک عمل صالح نال نہ ہو سی وہ جی میں بزرگ علماء آہدے ہن کہ اگر کہیں پرندے نے پرواز کرنی ہوئے دوئیں پر سلامت ہومن تا اڑ سکدا ہے لہذا انسان دے بھی دو پر ان ہک عقیدے والا پر ہک عمل والا پر ہے اگر جنت تک پرواز کرنا چاہتا ہے تا عقیدے والا پر بھی مضبوط بنا عمل والا پر بھی مضبوط بنا اگر ایمان ہے عقیدہ ہے صحیح العقیدہ تا بن گئے لیکن عمل اتنا کمزور ہے عقائد ٹھیک ان خدا نو وحدہ لا شریک بھی امنے دے نبی دی نبوت دا قائل ہے افراط و تفرید دا قائل نہیں ایمان خدا دی ربوبیت دے اتے رکھدا پائے نبی دی نبوت مسلمات دین بالکل میں بھی امنے دے جی میں تعلیمات اہل بیت لیکن عمل کمزور کامیابی فقط ایمان نال نہیں ملنی کہ میں عقیدہ بنا کے دے کہ میرے عقیدے جیاں بھی کہندہ عقیدہ کوئی نہیں عقیدے اللہ پر مضبوط تے عمل اللہ ترٹ گئے وقت بھی جنت تک پرواز نہیں کر سکدا تو کچھ لوگ ان کے جنت دا عقیدہ خدا دے فرمان قرآن و سنت دے مطابق نہیں لیکن عمل دے انبار ان پھر بھی وہ لوگ نجات و فلاح نہیں پا سکدے دوہاں چیزاں دا بالکل مستقیم دوہاں سدھے ایمان عمل بھی مضبوط ایمان بھی مضبوط تاری توجہ ہے میرے پاس یا کوئی نہ ایمان بھی مضبوط ہوئے عقیدہ بھی محکم ہوئے وط عقیدے دے مطابق عمل بھی انسان دا ہوئے اگر عمل اللہ پر ترٹ گئے اساں لوگ بالخصوص جرے آندے ہیں مدارس دے جلسے دے ہوتے عقیدہ تا علماء حقہ کا نفسوں سوڑ کے پکا کر گئے دے لیکن سارے عمل اللہ پر اتنا ترٹ گئے زخمی ہوندہ تا ہوندے بعد صحیح تھی وردہ امکان ہے مسئلہ یہ کہ عمل اللہ پر ترٹ گئے فقط تبصرہ نال جنت نہیں مل دی رہا دی کچھ کرن نال جنت مل دی رہا دی ہے اور سب تو زیادہ معاملات اگر کہیں بندے دے معاملات اپنے خانوادے نال گھر نال برادران نال وسیب نال برادری نال لین دین دا معاملہ رشتہ دا معاملہ کاروبار دا معاملہ پیسہ دا معاملہ کہیں بندے دا دین ہوں دے سجدہ تے تسبیحاں تو چیک نہیں تھی دا رہندہ ہوں دے عمل تے معاملات دسیں دن جو بندہ کتنا دیندار ہے اور یہ پیرامیٹر معصوم نے جیسے یہ طریقہ کار معصوم نے جیسے عمل معاملات نہ لے کہ دیکھا لوگاں دے حقوق دا کتنا خیال کر دے جی میں نماز فرض ہے نا بے دا حق بھی فرض ہے اور بھائی بنا دے حقوق میرے فرائض ہیں میرے فرائض بنا دے حقوق ہیں جی میں نماز فرض ہے بے دا حق بھی میرے ہوتے فرض ہے تو لہٰذا باقی فرائض سے نال نال انسان کو اپنا عمل اللہ پر مضبوط کرنا چاہیے نجات تاں ہو سی قبر چوڑ کے جنت دی چوکھڑ تک ونجنا چاہدیں
عقیدہ بھی مضبوط بنا، عمل بھی مضبوط بنا۔ ود کائنات دی کوئی طاقت تیرے نال ٹکرا نہیں سکتی۔ کائنات دی کوئی طاقت چاہے کفر دی شکل وچ ہووے، نفاق دی شکل وچ ہووے، غلو اور شرک دی شکل وچ ہووے، اگر تیرا ایمان بھی مضبوط ہے اور عمل بھی مضبوط ہے، اور جیڑے فرائین دے سر لوہے دیاں تلواراں نال نہیں قلم تھی دے رہاں دے، کردار دی تلوار قلم کر چھڑے دی ہے۔ کائنات دے اندر مضبوط ترین تلوار عمل والی تلوار ہے۔ جتنا عمل مضبوط ہو سی، میں زیادہ تک پریشان نہ کرنا۔ میں کل پرسوں پڑھتا بیام شیخ محسن علی نجفی صاحب دی تفسیر، انہاں کے بھی کچھ لوگ ان کے جڑے قیامت دا انکار کریں دیں۔ کیوں کریں دیں؟ میرا محترم، قیامت دا عقیدہ ہے قیامت بھی کون کی میں قبروں چوٹ سوں تے یہ ہو سی تے وہ ہو سی تے کون اٹھے سی، میں یوں یہ لہدام آ وحی رمیم اجر نبی دے سامنے ہڈیاں چاہ کے آن دیاں، ریت دیاں بھریاں ہویاں تے میں رگڑ کے پھوکا مرے دیاں تے آدیاں کون ہے انہاں کو زندہ کرن والا۔ لوگ قیامت دے منکر کیوں ہیں؟ کیوں اتنی دلیلہ دینن بے ایسا نہیں اٹھی سنگنا؟ وہ دی وجہ ہے کہ تسا جان دے ہو ہر بندہ محاسبے کنو ڈر دے، حساب کنو ڈر دے۔ وہ اتنے بد عمال کر چکے ہیں کہ وہ اللہ دی بارگاہ حساب دیون واسطے تیار نہیں۔ اس واسطے جڑا انہاں کو پیشی خطرناک نظر آن دیئے وہ انکار تے اتر آن دیں کہ قیامت ہومنی بھی کوئی نہیں۔ بے آئینے ہی سارے اندر ایک ایسا طبقہ نکل آئے کہ جنہاں دے سامنے حساب کتاب حلال اور حرام بیان کیتا ونجے، جائز اور ناجائز بیان کیتا ونجے، تو آدھن نہیں جی ایسا تا جنت سدھا ونجنے آل محمد بات اللہ نے علی کو رابر کیوں بنایا ہا جے سارے راہ دے وچ روڑے اٹکاونے ہن، ایسا تا 14 کو من گئے تھے ایسا سدھا جنت ونجنے۔ او قیامت علی بحث سننا نہیں چاہتے، ایمان رکھ دین اپنے اندر جڑے سارے دوست سارے اندر کی کیوں جی طبقے قیامت ایمان رکھ دیں، لیکن حساب کتاب علی گل سنن واسطے تیار نہیں۔ کیوں؟ جان دیں نا کہ اگر انہاں عمالہ دا حساب ہویا وہ ساری ذمہ داری آل محمد تے تھوپ دیتی کہ ایسا وقت مولا علی کو کیوں امام مننا ہے، جیسا نمازہ پڑھنیاں نسا روزے رکھنیاں نسا اپنے آپ کو زحمت ہی سٹنا ہے، اگر ایسا مشکلات اٹھاونیاں ہن بات امیر المومنین علی کو ایسا کیوں امام مننے؟ میرا محترم، امیر المومنین علی کو من کے تائیں احسان لائے، اگر علی کو من نہیں تا اللہ منوایا ہے، علی کو مننا بھی حکم خدا دی تعمیل ہے۔ امیر المومنین علی دی محبت اللہ نے واجب کی دی ہے، کوئی تیرا میرا فیصلہ نہیں۔ اللہ جانے سن دے بیٹھے ہو یقینا ڈھیر سارے ان برادران جنہوں نے سر انج جھکایا ہویا ہے جی میں تر شاخ پھلدار شاخ پھلاں دی وجہ تو لڈی ہوئی ہوں دیئے تے جھکی ہوئی ہوں دیئے تے سر نہیں چاہ سکتی۔ میں تہی میں لگ دے جو شاید کہ میری گل چنگی نہیں پہی لگ دی۔ پاک پیغمبر نے فرمایا الایمان ان تؤمن باللہ، ایمان کیا ہے؟ اللہ کو میں من جی میں منن دا حق ہے، نہ ذات اج کہیں کوئی شریک بڑا نہ صفات اج۔ جنہ میں تھوڑا ایک لمحہ ضائع نہ کرا پر تو صحیح مہربانی کرے میرا وقت ضائع نہ کرے، فقط نیندر نہیں کرنی، باقی میں کو نہ آہدی ضرورت ہے نہ وحدی ضرورت ہے، نہ مجلس تو بعد میں تھوڑے زندہ باد دا پرواہ رکھدا نہ تھوڑی مردہ باد دا پرواہ رکھدا، اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندہ ہے آزاد۔ میں کداں سوچ کے نہ آیا بھئی اتنا بلویسا تے اتنا رویسا، اگر اثر کرے تو سب تو زیادہ تھوڑا آیا بھی سجایا اور میرا بڑا بھی سجایا۔ ایمان کیا ہے؟ خدا کو میں من جی میں منن دا حق ہے، وملائکہ ہی وکتب ہی ورسل، ملائکہ بھی حق ہیں، کتاباں بھی حق ہیں، اللہ دے بھیجے ہوئے رسول بھی حق ہیں۔ کیونکہ آج کل ساری نسلیں مہدی پہ کالج یونیورسٹی دے وچ انہاں کو گمراہ کیتا میدان دے کہ جیڑی شے مشاہدے دے وچ نظر آوے، لیبارٹری دے وچ تجربہ کرو، اگر اندہ وجود سامنے آوے تو موجود ہے، باقی غیب دیا کوئی خبرہ نہیں۔ اے وہم مسلمانہ دا کہ غیب وچ کوئی طاقت ہے جے کو خدا آدن جبریل نظر نہیں آندا، غیب وچ جو آواز آندی غیب تے یقین نہیں رکھ دے رہن دے، گمراہ کریں دلیلہ دے کے سائنٹیفک تجربات اصول لیبارٹریاں دا نجائز سہارا گن کے ڈھیر سارے مومنین دے بچے گمراہ ہو ویندن۔
اس واسطے اللہ نے ایمان دی پہلی شرط یہ رکھی ہے کہ مومن ہو تو یوں ہوئے جنہا غیب تے یقین رکھدا ہوئے. تلے ہزا غیب تے ایمان رکھنا اور ہر شے سائنس لیبارٹریاں دی نگاہ کر چھوڑیے، لیبارٹریاں دی نظر کر چھوڑیے کہ مشاہدے اگر آ گئی ہے تو موجود ہے، ورنہ نہ کوئی جبریل ہے نہ کوئی وحی ہے نہ غیب دے خزانہ دے وچ کوئی خدا ہے. اے حور و قصور تے جنت دا لالچ فقط واقعوں ایک امید دے ہوتے زندہ کیتا گئے، ذہنی مریض بنا دیتا گئے تو جنت دے لالچ. ایسے سوالات ساریاں نسلوں کو ایمان چو خارج پہ کریں دن، کس سے کہانیاں دے وچوں نکل ون خدا دا نامن. ساری زندگی چلو تائیں 40 سالیاں مجلساں سنین، اولاد کو تربیت آلیاں سنا چا. وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، مسلمان دے گھاری چا آمنا تیرا کمال نہیں، یہ تا اللہ دا رحمہ ہے کرم ہے کہ جائیں تو کو مسلمانہ دے گھر بھیجے. تیڑا ساڑا کمال کیا ہے؟ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. جڑا تے کو موت آن دی پئی ہووے میرا بندہ کفر تے نہ ہووے، مومنہ علی موت پئی آن دی ہووے. کم از کم جڑا بندہ دنیا تو ٹردا پیا ہووے، حالت ایمان ہووے، حالت کفر اور شرک نہ ہووے، وجود خدا دے بارے انسان دے ذہن کوئی شبہات نہ ہوویں، رب دی ربوبیت دے بارے رتی برابر شک نہ رکھدا ہووے. کیا ہے ایمان؟ اس وقت میں عرض کیتی ہے ملائکات ہی، اللہ دے ملائکہ تے ایمان رکھنا جو کہ ملائکہ غیب چو ہن نظر ہر بندے نو نہیں آ سکدے، حملے پہ ہوں دن. وَتُؤْمِنَ بِالْجَنَّةِ وَالنَّارِ. مومن ایمان کیا ہے؟ انسان ایمان رکھدا ہوئے جنت بھی اور جہنم تے بھی. بڑے اوکھے جملے ہی نے تلقین دے آخری پہلے دا جڑا ائمہ طاہرین علیہ السلام دا نام گواہیاں سنن والا دے دل خوش تھی دا اندر آندا ہے. یاد رکھنا ہو میرا برادر، میری قوم دا بزرگا، آخری لمحات ہو تلقین والے بڑے ڈکھے ہنے کہ جس ویلے پڑھن والا مردے کو ہلاک کے پی آہدہ ہوں دے والجنت حق والنار حق. اگر بھا آمنی مقدر وقت چیکے نہیں گلہ نہ کریں کہ میرے نال زیادتی پہ تھیں دیئے والنار حق. تیرے اعمالاں دا نتیجہ ہو سیا جنت ملی تاں بھی حق حاسیا، حق حاوی تا جنت ملی والنار حق. اگر قبر انگاراں تے سمنا پہ گئی ڈیزرونگا میں حق رکھدا ہاں میں خدا دی ذات اپنے بندے نال نہ حق جو مختلف قسم دے سوالات. اور آج دا میٹیریلسٹک جو مادہ پرست آکھاں میں دران دے پرانے دور دا ملحد، آج دا مادہ پرست ایک علیحدہ مذہب بن چکے، فکر سکول آف تھاٹ میٹیریلسٹک. وہ آدھن کے قبراں دے وچ جرا مٹی ہو گئے، وہ والا کیا ہے؟ درختاں دے ذریعے وہ دے سارے زراعت پھلنا چاہ گئے، وہ تو پھل انسان پہ کھان دے، دوسرے لفظوں دے وچ انسان کو پہ کھان دے. تو وقت اس نے کھا دے وقت وہ مر گیا، وہ مٹی تھیا، وقت زمین نے ہوندیا ہڈیاں دے ذرات چوسے وہ زمین وچ مکس ہوئے، وقت زمین وچ فصل تے درخت کاشت ہے، وقت انہوں نے سارے کڈے، وقت انہوں درختوں تک منتقل تھے. میرا محترم جتنی سائنس ترقی پہ کریں دی ہے، مذہب اہل بیت دی تائید پہ کریں دی ہے. یہ چھوٹا جڑا ٹیسٹ ڈی این اے کتھوں گزرن والا کتھیں سمن والا ہزاراں سال قبریں چ رہن والا، تھوڑی جہی وہ مٹی جڑی ہوندے بدن دے نال ملی ہے، وہ مٹی بھی دسا دے دی ہے ایندا باپ کیڑا ہے، ایندا خاندان کیڑا ہے، اندے اباؤ اجداد آباد و شاد رہو. بات موت دے بعد اٹھنا، باتوں میں نہ بالقدر، اللہ دی قضاء و قدر تے یقین رکھنا. جو مقدر خدا دی ذات نے دیتا ہے انسان راضی ہوئے. اکثرا لوگ ایک رات کروڑ پتی بڑھن واسطے دولت آوے نہ آوے اپنا ایمان دے باندھن. امیر المومنین علی نے فرمایا الایمان علی اربع دعائم. اے جی میں لوہے دا عمود کھڑے پلر، ایک کھمبا این دے اتے سارا شمیانہ لٹکا کھڑے، اگر این کو کوئی چھک گنے تو سارا سائبان دھڑام تھی کہ زمین تے آپوسی. ایمان دے اللہ نے 4 ستون بنائیں. اگر اپنے ایمان دی چھت کو قائم رکھنا چاہتا ہے تو یہ 4 پلر مضبوط کر. انہیں جو کوئی پلر کمزور ہویا نہ مومن بن سکتے ہیں
نہ صاحب ایمان بن سکتے. پہلا پلر علی الصبر، صبر دے ہوتے ایمان علی چھت قائم ہے. ہن تو پوری دنیا بے صبری ہو گئی ہے. اگر کوئی بندہ گل پیا کریں دے جواب سینے دے وچ پھڑکدا پیے، وہ کو چپ ہی نہیں کرن دیندا، فوراً دی گچی دے وچ پائے ونجنا. اگر کہیں دے بارے کوئی گل سن گئی دی پھٹن پائے گئے پیٹ، بے ہوش ہے کہ کس ویلے محفل چ ونج گئی دے عیب دسے سا. اور بھائی کتھائیں صبر بھی ہے، اور ایمان دے عمود، ایمان دے ستونہ دے وچوں مضبوط ترین ستون دا نام صبر ہے. کہیں دیا کوہتائیاں ڈٹھیاں نہیں لازا صبر دی سل ہاں تے رکھ. کہیں دی مشکلات اگر کہیں دے اندر تیں گناہ ڈٹھے، ہو سکتے خدا دی ذات گناہ فوراً نہیں لکھیں دی. قلم چاقے بیٹھن فرشتے آواز قدرت آن دی دیر کر متا آندہ ہوئے میرے دربار جو معافی مگن. جڑا اللہ گناہ لکھاوانی چی جلدی نہیں کریں دا، تو ڈساوانی چی جلدی کیوں ودا کریں دا ہے؟ نہیں میرا محترم، یہ گل چنگی نہیں، ایمان دے تقاضا چو یہ گل نہیں. اگر کہیں دے اندر خامی کوہتائی عیب ڈٹھئی، مومن دے بارے تو 70 تعویل دا حکم ہے، لیکن سارے اندر فقط شک دی نجاست، ریب دی نجاست، سوء ظن دی نجاست. ہر بندے کو شک دی نگاہ نال دیکھنا، بھائی بندے دا دین بھی شک دی نگاہ نال دیکھنا، بھائی بندے دا ایمان بھی شک دی نگاہ نال دیکھنا. صبر کر من یہ دا مطلب ہے تھوڑی طبیعت گھبراتا گئی ہوں سے. ایمان دے پلر، ایمان دے عمود جنہ دے ہوتے چھت ایمان دی قائم ہے. پہلا پلر صبری والی یقین، دوسرا پلر یقین ہے. اگر من کی دی خدا کو بہت قائم تھی من اس نظریے تے کہ سوائے ہوں دے بھی کوئی نہیں سجدہ دے قابل، کوئی ڈاہ دلیلہ دے بھی فلاں کو سجدہ، فلاں کو سجدہ، فلاں کو سجدہ. جے من کی دی خدا کو تا وقت سمجھ ون. 12ویں امام دے پاک بابے نے فرمایا لا معبود الا ہو، لا مسجود الا ہو، سجدے دے قابل وہ ہے جنہ سادہ خالق ہے. محکم یقین رکھ میرا محترم. ایمان تو بلند ترین درجہ یقین دا. پہلے اسلام تسلیم کر گننا، اس تو بعد ایمان ہے جے کو تسلیم کی تے کو نال عملی چان، اس تو بعد ایمان تو بھی بلند درجہ یقین دا. یقین ایمان دا بلند درجہ وقت بھی آہدہ. کوئی اتنا یقین ہے انہاں سچے تے پکے مومنہ کو جڑے 10ویں دی رات حسین دے سامنے بیٹھے ہیں، بھاویں جو بیعت چاکی دیے حسین تے فرمیندن ول ونجو میں راضیاں. کوئی مجبور تھی کہ نہ بیٹھا ہوئے. کوئی اتنا یقین ہانے حسین دی حقانیت تے ادب دا سر جھکا کے آدھے ہیں جے حسین کو چھوڑ دیوں کائنات بھی بچدہ کیا ہے. ڈھیر سارے اہل ایمان تا ہن جنہ دا عمل مضبوط ہے، مگر یقین دی منزل تے فیض نن، یقین دی منزل تے فیض ہوئے تھیں. جنہ امیر المومنین علی کنو این رنگ چ دین سکھے جی میں مومن سکھ دیں، اور اس تو بعد آخری دم تک قائم رہ گئے. بڑے بڑے لوگوں نے کوشش کی تھی علی دے صحابیاں دی غربت دا بہانہ بنا کے کہ انہاں کو علی کنو جدا کر دیتا ونجے، امیر المومنین علی دے رستے تو ہٹا دیتا ونجے. قبلہ سید محمد یار نقوی النجفی دا جملہ اور فرمیتے ہیں کہ ابلیس شیطان نے نبیاں کنو پوتر کھسن، اگر ہی دے اندر طاقت ہے تا میرے علی کنو ابو ذر کھس دکھاوے. یقین دی منزل خیال کرنا علی والا دنیا دا لالچ تیرے کل محبت علی خاص نہ گنے، تیرے کنو علی خاص نہ گنے. کچھ شہرت دے لالچ، کچھ دولت دے لالچ، کوئی بندے نام کماون دے لالچ، ہر جائز و نجائز دی پرواہ نہیں رکھ دے. اور ہر بندہ سمجھے تے آدھے میری آنکھ کھلے تا میں جتنا لین لاڈ کوئی نہ ہوئے. تیسرا پلر ایمان دا عدالت، اولاد چی عدالت کر. تو میرا پیارا پتر تیرے کپڑے گھن آیا، چھوٹا دے دا بیٹھے نفسیاتی مریض بن گئے کہ بابا او کو چاہتا ہے او کو بھی لہن دے. اگر کھانا کھاندہ بھی ہیں
نال برابر دی پلیٹ اون بچے کوئی دے جرا تیرے نال بیٹھے کھاوانی چا عدالت سماوانی چا عدالت اگر ایک بندہ پیش نماز ہے تے ہک بچے کو چاہ کے آدھے تو میں نو پیارا لگ دے مذہب اہل بیت دے مطابق اندے پچھو نماز پڑھنا شک ہے عدالت اسا کیا کریں دیں فیصلہ کرنا پائے گئے برادری دا بندہ ہے چنگے چنگے لوگ ڈنڈیاں بیٹھے مرے دے ہوں دن لگ دے کیا کروں سفارش آ گئی ہے میرا محترم عدالت ایمان ہی چو نکل دا پائیں بے کو بچیں دیاں بے کو بچیں دیاں خود بے ایمان بیا بڑھ دیں اپنا ایمان بچا اپنی قبر کو انگارہ نہ لاپ نہ بھگ اگر قوت فیصلہ آ گئی ہے برادری دا معاملہ آ گئے سر کردہ پیسے اللہ نہ سٹیٹس تے وقار آلے دے حق جو فیصلہ نہ کر بھامے پوری کائنات مخالف بن ونجی فیصلہ کریں دے لے وہ معیار بنا جیرا معیار ابو طالب دے بچڑے علی بنایا ہا ڈٹھا کر قرآن کیا حد ہے یا آل محمد فرمان کیا حد ہے مت صحیح فیصلہ کرانی لوگ تیرے مخالف ہو ونجن تنہائیاں کل نہ گھبرایا کر حکم خدا تے چلن واسطے مت گھبرا ونجے پریشان ہوئے مت برادری ساتھ لے ونجے ساتھ چھوڑ ونجے سجن چھوڑ ونجن میں غریب دا ساتھ پیا دیندا فقیر دا ساتھ پیا دیندا تو حق دا ساتھ لے انج نہ دیکھ غریب ہے یا امیر فقیر ہے یا وزیر اتنا دیکھ میں حق پیا کرینا جڑا پوری کائنات چھوڑ ویسی اللہ نے تیری مدد دا اعلان قرآن جا آپ کہتا ہے کفا باللہ وقیلا کفا باللہ نصیرا کفا باللہ حسیبا دنیا چھوڑ ونجی میں اللہ جو تیری وقالت واسطے کافی ہاں میں اللہ جو تیری نصرت واسطے کافی ہاں میں اللہ جو تیری مدد واسطے کافی ہاں برادران ایمان دا چوتھا ستون والتوحید نظریہ توحید دے وچ کہیں قسمی ملاوٹ نہ ہوئے خدا کو خالق رازق مالک اویں من جی میں ائمہ طاہرین نے دسے موقع دے ہوتے یہ زندگی سفر ہے اور اس سفر دے ہوتے اتنے جمپن اتنی کھائیں اتنے گڑھن اتنے تاریک سفرن یاد رکھیں تو سارا سفر موت والے پاسے ہے نا ہر سا موت دا اعلان ہے یہ میں ہے یا کوئی نہ جڑا نہیں گزر گئے ایک نہیں مزید سارے جنازے والے اعلان دے برابر ہو گئے نا قریب ہو گئے نا او برادران جڑے نہیں اعلان ہونے جڑا آج دا نہیں گزر گئے ان کا مطلب ایسا ایک نہیں مزید اپنی فوتگی دے اعلان دے قریب ہو گئے ہیں نا ہر قدم انسان دا سفر موت والے پاسے تیزی دے نال جاری ہے اللہ زندگی دراز فرماوے علامہ محمد حسن نجفی جاڑا صاحب خدا دی ذات انہوں نصیحت و سلامتی فرماوے وہ فرمیدن کہ ہے انسان تیری دو سواریاں ایک سفید ہے ایک سیاہ ہے تینو پتہ ہی کوئی نہیں تیری سواری ٹردی پئی ہے سفر کٹیندہ پئی سفید سواری دا نام دن نے سیاہ سواری دا نام رات ہے تو مسافر ہیں سواری ٹردی پئی ہے تے کو پتہ ہی کوئی نہیں جو تے کو کتھاں گھن کے پئی ویندی ہے دن رات دی سواری دا سوار مسافر ہر روز غروب تھیون والا نہیں تھوڑے سارے جنازے دا اعلان قریب کر رہے دے تھوڑے ساکو قبر دے قریب کر رہے دے ہر گزرن والی رات ایک رات مزید ایسا قبر علی پہلی رات دے قریب تھی گئے ہیں دن گزردہ پائے زندگی گھڑ دی پئیے میرا محترم خدا را زندگی دے ساکل گھن کے قبر تک اے مشکل سفری جام کھڈے کھائیاں کانٹے رستے دے وچ وحشی جانور جڑے کوئی آ کے تیرے ایمان تے حملہ کرے سن کچھ تیرے دین تے حملہ کرے سن کچھ تیری عبادت تے آ کے بھیڑیے حملہ کرے سن تے کو دلیلہ دے کے آکسن کیا سجدہ واسطے ودا اٹھ دیں فلانے کیڑی نماز پڑھی آئی اے لمبا سفر کرن واسطے زیادہ دی ضرورت ہو دیئے پہلے ایو جائیں لائٹ چاہ جو کوئی راہ بھٹکامن والا تے کو راہ کربلا تو ہٹا نہ سنگے پہلے رستہ سنیان وقت اپنا سفر جاری رکھ میرا محترم ان للمومن اربع علامات مومن شخص دیاں 4 علامات ہوں دیاں وجہ منبسطن کھلدا ہویا چہرہ
مومن دی علامت اسا تا ایو جے مومن بھی ڈٹن آج کل تو سوشل میڈیا چونکہ اسا بیسیکلی طالب علم ہیں مولوی ہیں لوگ تو سمجھ دیں جو مولوی آکھنے نال عزت گھٹ دی نہیں میرا محترم جتنے طلاب کرام آئے بیٹھیں اپنے شعبے کنو پیشے کل نہ گھبرایا کر اپنے پیشے نال ہی میں محبت کر اگر نماز پڑھاونا آئے بے اللہ دی بھری کائناتی سب تو بڑا عہدہ اگر علم دے مطابق مل دے ان پڑھا ٹیچر نہیں لگ دا کمیشن پاس کرے تا کوئی اسسٹنٹ کمیشنر لگ دے نا پنجاب پبلک سروس کمیشن CSS دا امتحان پاس کریں دے تا بڑا عہدہ مل دے جتنا علم اتنا عہدہ بڑا کائنات اج بعد از پیغمبر علی تو بڑا عالم کوئی نہیں تے علی محراب اج کھڑ کے نماز پڑھے دا کسر نفسی دا مظاہرہ نقی تقر اپنے آپ کو سلوات پڑھ دیو تو کوئی روح نل چپڑو تبھی تو گھبرانے تو نہیں بھیا برادران وقت نماز بڑا تیزی دے نال قریب تھی دا میں دے اور میری کوشش تا ہائی جو میں چاند صفحات تھوارے تک پہنچا گننا مومن دا مسکران دا ہویا چہرہ آج کل سوشل میڈیا سادہ کام میں اکثر جنازے پڑھاونا اور جنازے پڑھاونا کوئی عیب نہیں میت مومن کو غسل دیونا میں خود پڑھے پنجویں امام دا فرمان اگر کہ اپنی زندگی دے وچ کہیں مرد مومن 5 مومنہ کو غسل میت دیتے سی جنت اس بندے دی انتظار کرے دی رہ دی اپنے بیٹے تا ممی ڈیڈی سڈن والے پیچھے ہٹ کھڑ دیں انہاں کو تا فرصت نہیں ہو دی جو اپنے بابے کو چاہ کے پھٹے تے سماویں 17ویں سکیل 18واں سکیل بڑی گل ہے نا جی معلوم ہی میں تھی جو پوری کائنات دی مٹھی جو بند ہو گئی ہے کنا اپنے بابے دے نال کھڑ کے اتنے نخرے نقیدے کار بھاویں غریبے فقیرے مریض ہو گئے یا پھٹے موت آ گئی ہے غسل میت واسطے پھٹے تے ویدہ پہ اپنا عہدہ سٹیٹس بچاؤن واسطے پیچھے نہ ہٹا کر اتنا سوچے کر جے اے بڑھڑا نہ ہوئے تو کی میں آنے ہاں میرا محترم والدین دے سامنے عجز و انکساری اور آخری روایت تھوڑی خدمتی اللہ ہر گناہ لکھانی فرشتہ کو آدھے دیر کرو صبر کرو ہیک گناہ ایسے اللہ ان دی سزا دے والی جلدی کرے دا ہے ممکن ہے کہ تسا پہلی دفعہ سن دے پائے ہو میں تا پہلی دفعہ ہی پڑھے برادران میرے پاسے ویکھنا ہر گناہ خدا فرشتہ کو حکم لے دے دیر نہ لکھو متا معافی مگدہ ہوئے اور بالخصوص زیر نوجوان بیٹھے ہوئے ہر گناہ واسطے خدا فرشتہ کو حکم لیندہ ہے نہ لکھو دیر نہ لکھو متا معافی مگدہ ہوئے ایک ایسا گناہ ہے اللہ دے سزا دے وانی جلدی کرو متا معافی مانگ گنے وہ اللہ دی کائنات یہ گناہ ہے جدا کوئی جوان ضعیف پیو ماں کو جھنکا پیا دے دا ہوئے والدین دی نافرمانی والے گناہ دی اللہ فوراً سزا دے دا اللہ معافی دی امید دی اللہ معافی دا موقع ہی نہیں دے دا سوچ سمجھ کے پیو ماں کو جھنکا دیتیاں کر سوچ سمجھ کے ماں دی توہین کیتی کر اسا ڈھیر سارے یہ جو مومن ڈٹھن جنہ دے جنازے ونج پڑھائیں مر ونجن دے بعد بھی کفانی چنہ دا چہرہ ایویں چمکدا پیا ہوں دے گلاب دے پھولوں کو مسکران دا پیا ہوں دے اللہ جانے کہ جے سونے عمال انجام دے کے وہیں دن جو موت دی سختی بھی انہاں دے چہرے دی مسکراہٹ نہیں کھس سکتی ملک الموت دی ملاقات بھی انہاں دے چہرے کو اتنا اداس نہیں کر سکتی اتنے سونے نرم تر و تازہ چہرے انج لگ دے جو مسکران دا پیے لسانن لطیفن مومن دی زبان لطیف ہوں دیئے مومن دی زبان بچھو والا ڈانگ نہیں ہوں دا کہیں نل الویدہ پائے ہر گل نل تانا ہر گل نل توہین کہیں کو غربت دا تانا کہیں کو یتیمی دا تانا کہیں بندے کو لا علمی دا تانا کہیں کو جہالت دا تانا یاد رکھنا نوجوانوں دکتر ریفی پہ پڑھ دیں کہ تانا دیونا سب تو زیادہ اولاد آدم سب تو زیادہ تانا دیونا شمر دی عادت ہے اور سب تو زیادہ ہی دہمی دے دیم حسین کو تانے مارن کہیں کو تانا مارنا صفت شمر مومن دا جگر زخمی نہ کیتا کر
تھوڑے سامنے اگر کوئی بندہ گل پیا کریں دا جی کہ ہر انسان جاہل ہے. اللہ دا قرآن آدھے وَالَّذِي أَخْرَجَكُم مِّن بُطُونِ أُمَّهَاتِكُم چاہے اللہ نے تو کو شک میں مادر جو ماں دی جھولی والے پاسے آنے کوئی بندہ کوئی شے نہیں جاندا کہیں دی جہالت کو برداشت کر فوراً ان دی توہین نہ کر. جاہل کو برداشت کرنا عالم دے علم دی زکات ہے. کوئی غریب مل گئے ان کو غربت دا تانا نہ دے, یتیم مل گئے ان دی یتیمی دا تانا نہ دے. اگر چاند کلاسہ تو ڈھیر پڑا ہوئے ہیں کہیں کو بار بار ان دی جہالت دا تانا نہ دے. بار بار روز عاشور چاہے حسین کو تانے مارے نو شمیرا جس ویلے کوئی سونا جوان لہندہ تانا مار کے آدھا ہونا ڈسا تیرے اکبر کے نگئے کھا گئے ہیں حسین کو تانے شمیر دے. اپنے غمج کا ڈہاں نہ رومیں. مومن اپنا کردار مومن اعلیٰ بنا قلباً رحیماً. مومن دا دل نرم دل ہوندے. مومن دے دل وچ محبت دے دریا وہندے. مومن دے دل وچ کدا نفرت دی طغیانی نہیں آ سکدی. ہر کہیں دا دل بھریج چکے بغض دے نال. اتنے سینے دے وچ جلن آ چکی ہے لفظ نہیں انگارے پہ نکلتے ہوں دن. اے لفظ اے تانے اے انگارے کیوں پہ نکلتے ہوں دن زبانی جو دلی جتنا بغض تے نفرت آ چکی ہے. نفرت دے شرارے پہ نکل دن. ہوں تو ممبر حسین بھی نہ بد اخلاق لوگا کنو محفوظ نہیں رہا. ممبر حسین تے آمنا نہ انسانیت نہ شرافت نہ ممبر دے تقاضے نہ حیا نہ علامت. میرا محترم ہر جہاد برابر نہیں ہوتی گفتگو واسطے. ممبر حسین دے اپنے تقاضے ایسے ناجائز الفاظ ممبر حسین تے علیہ ویندے راندن سنا نالا بھی شرمندہ پیا تھیندا ہوندے. خود ممبر بھی شرمندہ ہو سی کہ ایسے رقیق الفاظ ایسے پتلے الفاظ ایسے بے حجاب الفاظ ممبر حسین دے ہوتے آکے الویندن. اگر کہیں نال اختلاف ہے اندہ نظریت کو چنگا نہیں لگدا لگا وائیں خود اندے نال گل چکر ممبر حسین دے ہوتے لغویات. مومن دا دل رحیم ہوندے. آج ممبر حسین تے جیڑے آندے نفرت دا درس دے کے ویندے کن گئی وہ محبت کن گئے مومنہ دے قلوب جوڑن والے. ہر بندہ اپنے پیٹ دی جہنم بھرن واسطے مومنہ کو لڑاون آندہ ہے. محبت دا درس کوئی نہیں پیا دیندا. الٹی گنگا پہ چل دیے. بانیاں دے اپنے مقاصدین پڑھن والا دے اپنے مقاصدین مقامن والا دے اپنے مقاصدین دلالاں دے اپنے مقاصدین پیٹاں دے اپنے مقاصدین. کربلا کو تیری تجارت واسطے نہیں کربلا تیری نجات واسطے ہے. اتنا مردہ ضمیر نہ بڑھو جی میں کوفے والے مردہ ضمیر بن گئے ہن. دین دی کھیتی اجڑدی پئی حقے کو پتہ ہے. کیا پیا تھیندے ممبر حسین تے کیا پیا تھیندے محرم نال کیا پیا تھیندے روز عاشور نال. اتنی بے حس ہو گئی ہے قوم جو 10ویں دی فجر دی اذان تو بعد 2 رکعت کوئی پڑھن واسطے تیار نہیں. کیڑے منہ تے لوگ اذان علی اکبر کو ودے روندن جو فجر دی نماز ہی تو 10ویں علی تیری رہ گئی ہے تے نہ پڑھ سنگا. 10ویں دی ڈھل دی دیگر کر ماتم جتنا کر سکدے. دیکھو کہیں روکے روکن والے تم قبراں وچ مر گئے گل گئے رونا تا علی دی دھی دی حسرت آئی. لیکن اتنی عقیلہ تو بنی ہاشم پڑھا لکھا مجمع بیٹھے ہوئے. عقیلہ فعیلہ دے وزن تے ہے. کائنات دی داناؤ ترین مستور. عقیلہ دا مطلب کیا ہے؟ عقل کنو ہے عقیلہ. عقیلہ او کو آدھے تھوڑے سارے تے صدمے آمین نا. خدا نخواستہ بڑھڑی ماں دا جوان پتر مر ونجے ماں دا ہوش موک میں دے ماں دی سنجانن دی طاقت موک میں دی. عقیلہ تو بنی ہاشم ہائے زینب 55 سالہ دی ضعیفہ حوی کربلاج اکبر دی لاش حسین چاہ گنا دا اگوال کیا دی زہرا دا بجڑا گھبرا میں نہیں بھین. عقیلہ تو بنی ہاشم دکھ آمن صدمے آمن حواس نہ بدلن جن دے دل و دماغ دے ہوتے دکھ اثر نہ کرے جگر تے اثر کرے مگر ہوش سنبھالے. اور اتنی عقیلہ ہے آل محمد دی اتنی دھی بطول دی عقیلہ. پتران دیا لاشاں ڈٹھیاں نیس بھیراما دیا ڈٹھیاں نیس ام البنین دے بچڑے دے کٹے ہوئے بازو کوئی بھینوں دی مروے دی 10ویں دی ڈھل دی دیگر جیڑی زخمی حالت حسین دی ڈٹھی عالیہ
کائنات دی کوئی بھین برداشت کر سکتی ہے؟ ہونٹ کٹے ہوئے ہن، پیشانی پھٹی ہوئی ہے، کمر جھکی ہوئی ہے۔ اللہ دی ذات زندگی دراز کرے مسکین صاحب دی۔ انہیں ایک فارسی دا شیخ ریاض القدس دے حوالے نال دسیں دے پائیں کوئی اتنا دکھے لفظ ہوں دے اندر اے عرب والے جڑے لباس پہندن، لباس ہوندے نا وہ تو کبا ہوندی ہے، کبا تو سجان دے ہوئے تو زرہ ہوندی ہے، زرہ اے میدان جنگی جڑی زرہ پاتی میں جران دی، زرہ دے اندر ہی میں زنجیراں کو وڑی ہوئی ہوندی ہے، زنجیراں بھی چھوٹے چھوٹے سوراخ ہوندے، اگر بندہ فولڈ کرنا چاہوے تا وہ کو تاہ کر سکدے، فولڈ کر سکدے۔ مظلوم کربلا ڈھاویں دی ڈھل دی دیگر بدن قبا اتنی خون نال تر ہے شبیر دی، تو تجربہ جڑا بندہ ساہ گھن دے سینہ بلند ہوں دے، سینے تے ہے غریب دے زرہ تے جڑا بھیڑ دے سامنے آکے ساہ گھن دا نا زرہ دے سراخاں چو رات گر دی آئی۔ اللہ جانے ان بھیڑ دے جگر تکیویں پہ نبدی ہو سی جڑی ایڈے دکھے رنگ چ بھرا کھڑی رہ دی ہے، اپنے غمچ کدا نہ رو میں بڑے درداں والے آزادار جنہ دی روندے روندے حج نہیں رک دی، مدارس دینیہ دے جلسہ تے آئے ہیں، اپنے پردہ داری نال گھن کے آئے ہیں، تبلیغ سن دیاں زندگی گزر گئی بھی۔ خدا را ہنو احکام تے عمل کر، امر شبیر کو زندہ کر، عاشور حقیقی کو زندہ کر، تیرے ہر رستے تے راہ روکن والے حسن نہ گھبرا لوگاں دے بیہیویئر کنو، نوجوانوں اپنا کردار ادا کرو۔ مظلوم دی کھیتی اجڑ دی پئیے، کربلا زخمی پئی تھی دیئے، آج مظلوم کربلا دا ممبر اتنا زخمی ہے، میں کو کوئی غرض نہیں کوئی علماء کو سن دے یا ذاکرین کو سن دے، میری گل فقط زندہ ضمیر نال ہے جن دے دل اچ کربلا وسدی ہے۔ میں اتنا ضرور رکھساں آج مظلوم دا ممبر ہی میں زخمی ہے جی میں ڈہمی دی ڈھل دی دیگر حسین زخمی ہاں، آج مظلوم کربلا دا ممبر ہی میں حل من ناصر دیاں صدامہ بلند پیا کریں دے جی میں عصر عاشور حسین مدد واسطے حقلا ودا مریں دا ہاں۔ خدا را اپنا کردار ادا کر، مک ونجن دی زندگی مٹ ونجن دا جہان، بڑے بڑے بادشاہن ہمیشہ واسطے قبرہ جو وہیں ستن، ساری زندگی لڑ دیاں جھگڑ دیاں اے میرا اے میرا اے میرا، نتیجہ کے نکل دے ہک ملکل موت دا کوڑا لگ دے، ہمیشہ واسطے کفن دی چادر پا کے مٹی جسم ونجنا اے کوئی کامیابی نہیں، کامیابی یہ ہے کہ کربلا اللہ دے نال وفا کر کے دنیا تو ٹور۔ امر شبیر کو زندہ انہا لفظاں تے ہوئی رو دن جنہ جو دین دی خوشبو آدھی رہ دیئے۔ میرا محترم میں خود روایت بڑے سارے برجستہ دوستین اس روایت تے تبصرہ پہ کریں دیں جنہ ڈامی دی ڈھل دی دیگر حسین آئے سجاد کو ملن۔ پہلے تو میں دعا مقصا اللہ کہیں جوان پتر کو اپنے بڑھڑے بابے دی حالت نہ دکھاوے جڑی ڈٹھی ہے سجاد میرا یہ مسائب ہے، مطلب کوئی بندہ ذہن بڑے ہی بیٹھا ہوئے کہ بعد ہی زور لگ سن تے گیر لگ سن، میں یہ پیغام پہنچا منا میرا یہ پیغام مسائب ہے، میں دہداریاں توری اکھاں وزدیاں رہ گئی ہیں، میری قوم دا غیرت مندہ کہیں پتر کو خدا 57 سالہ بڑھڑے بابے دی حالت نہ دکھاوے جیڑی سجاد نٹھی ہے بابے دی کمر جھوک گئی ہے اور جھوک نہیں گئی عباس دی لاش تے آمن دے بعد تروٹ گئی ہے۔ خود فرمایا ہاں نا الان ان کا سرت ظاہری، ہاں کمر خمیدہ، ہونٹ کٹے ہوئے، آبرو کٹے ہوئے، پیشانی پھٹی ہوئی، ہاتھ کم دن شبیر دے سارا دی لاشاں چا چا کے تھکا، بھراما تے پتران دی موت دا مکہ ہویا حسین، رت بدن دی وہ گئی ہے اکبر دے بابے دی، آکے پتر دی سران دی بیٹھے آدھے آنکھ کھول لحظے دا مہمان بابا ملن آئی آئی۔ تو سن دے وے علماء خنو سید سجاد دے مختلف سوال، بابا یہ حالت بن گئی، میرا اکبر بھیرا گر گئے، میرا چاچا عباس، حبیب زہیر جون، میں وہ لفظ تھوڑے سنے ہوئے نہیں دہراونا چاہتا۔ سید سجاد دھیمے جے لہجے جو پوچھ دن بابا ایڈا زخمی، فرمے دن سجاد
میں ہوں اتنا زخمی نہیں جتنا کچھ عرصے بعد ایک زمانہ آسی تیرا بابا اتو ہی ڈھیر زخمی ہو سی. پتہ نہیں کتنے جوانہ تک میں گل پہنچا سکسا. ہوں میں ایڈا زخمی نہ ایک ایسا زمانہ آسی جو اتو ہی تیرا بابا ڈھیر زخمی ہو سی. بابا او کیڑا دور آسی اتو ڈھیر زخمی ہو سو. فرمائے دن ایک ایو جیاں زمانہ آسی ہم اسوأ من جیش یزید. اے سامنے جنہ لشکر میں کو مارن آیا کھڑے وہ اتو ہی بدتر ہو سن. بابا اتو ہی بدتر. فرمائے دن ہاں بچڑا انہم یہینون اجسادنا انہا میرے بدن تے تیر مارن. ہم یہینون ارواحنا او میں حسین دی قبر تے میرے روح تے تیر مرے سن. اج ممبری حسین دے گھر حسین دے ازاداری حسین دن تے آ دیکھڑن جو سجدہ دی کیڑی ضرورت ہے. جڑا ممبر حسین دے نماز دی توہین کھڑا کریں دے حسین دے روح تے تیر کھڑا مریں دے. انہاں لوگاں کو حیا ہی نہیں آندا. مک گئے احساس جس سجدے دی خاطر جس دین دی خاطر بھیڑ دی چادر لیتی ہے. تھک گئے ہو سو زیادہ پڑھ گیا. تھوڑی محبت اتنا پڑھا گئی ہے اتنا پڑھنا نہ چاہتا. بس ترے لفظ مصائب دے چا سن تیری عبادت مکمل کر چھوڑا. جنہ دیا آنسو تر رہے ہیں جنہ دیا ہنجو تر رہے ہیں لڑ پو میں ممبر چھوڑ دے ماں. وقت اذان بالکل قریب ہے. وقت زوال ہو گئے. اور میری قوم دا غیرت مندہ خیمے ڈہمی دیری بھیرا سنبھلے دی رہی ہے. جلے کس گئے حسین تے لگ گئی بھاوت سجاد سنبھلے دی رہی. واہ بھئی واہ اشل اپنے غمج کا ڈہنا رو میں کوئی ایڈی حوصلے علی حاوی عباس دی بھیڑ بلدے جلدے خیمت سجاد کو کانٹتے چاہ کے آننا. روایت آدھی جدہ آئیے نا مقتل علی دی دھی تر دی اگھاں آئی دے دی ولول سجاد دے چہرے دو آئی. صدقے پتہ نہیں میں اگلا لفظ کی میں تھوڑے تک پہنچا ماں. آخر پوترہی سجاد تے غیرت ماندہ او جوانا اگر خدا نخواستہ تینے سارے بابے دی فوت کی دا اعلان ہوئے فوراً لوگ آویں دن مدد کرن واسطے. کوئی آویں دن قبر کھٹواون واسطے کچھ آویں دن پھڑیاں تے تڑیاں بچھاون واسطے کچھ آویں دن پانی پلاون واسطے. اللہ دی کائنات جے ہکو غریب سجاد ٹوڑ دی مقتلی چاند دیئے دہ دی سجاد چہرے دعا دیئے آدھیے سجاد مالی اراکان تجودہ پہ نفسک دے دی پیاں تیرے چہرے تے موت دی زردی آ گئے. گھبراندہ کیوں ہے دیو میرا بیوار بچڑا سن سے آدھے پھوپی اماں جیڑا غریب پتروے بابے نو کفن پویں دائے اوندہ جنازہ میری غربت ریک میرے سامنے او بابا ریتے ستا پائے جیڑا بطول دی جھولی جیدہ جھولا جبری میرے پاس دیکھیں ہو نوجوانا شل اپنے غمج کا ڈانا روئے. آخری جملہ دیے اپنے آپ کو سنبھال میں شام ونجرے سجاد تو مر گیا میں کو شام. اور میری قوم دا غیرت مندہ جدا یہ پتھران دے دیر تلے ڈٹھنس بھیرا دے ٹکڑے. آخر بھیڑ ہے اس ویلے زینبی گھبرا گئی جدا حسین دے ٹکڑے ڈٹھن شل اپنے غمج کا ڈہنا رو. روایت آدھیے اس ویلے زینب دے چہرے تی موت زردی آ گئی ہے. اللہ دی ذات نے علی دی دین ترسلی دیون واسطے پردے ہٹائیں جدا حجاب ہٹن قاسم قزوینی آدھایا حسین دی سران دی زینب کو نانا نظر آیا ہے. جدا نانے تے دید پئیے بھرادا قتالی بھول گئے. نانے تو دیکھے آدھے نانا صلی علیکہ ملیک السماء نانا تیرے تے آسمان علی درود پڑھ دینا حاضر حسین مرمل بدماء. نانا دیکھ میرا بھیرا رات تے ریتی جرال. اگلا لفظ نہیں نا علی دی دھیدہ اللہ جانے نبی دے کیا گزری ہو سی. آدھی نانا ذریتوں کا مقتلہ نانا
وبناتوں کا صفایا تیریاں دھیاں دے ہاتھ نانا ساریاں چادرہ لوٹ کی دی مرحبا اجرکم اللہ اجرکم اللہ میں تھکدا تا نہیں پیا میں دو لفظ بے پردہ متا کوئی ازادار رہ نہ گیا ہوئے میری قوم دا غیرت مندہ بن پلانے اٹھاتے چڑھین ساری رات دیاں جاگیاں جیرا جاگ در آندے کو نرم بستر دی ضرورت ہو دی جیرے زوار ترائیڈی ٹور دن کربلا ویندہ تک نرم بستر ہوں دن پانی ہوں دن کھانے ہوں دن اسا ڈہمی دی رات ہک رات جاگ دیاں پڑھانا لے رومنا لے ماتم کرنا لے یاری دی رات جلدی سمویں دن آپ نے ساڑھانی دی رات دیاں جاگیاں یاری دی رات دیاں لٹیاں بھرامد یتیم گلے دیاں یارہ محرم بن پلانے اٹھاتے ہاتھ بدھے ہوئے انوال کھلے ہوئے کوئی یو جائی ماں نہیں میرے دیکھے جدہ پوتر نال ہوئے دھی نال ہوئے بھامے سواری تے جھا ہوئے ماں کلہ نہیں چھڑیں دی چاچا جھولی جبلیں دیئے دوئے ہاتھا گونڈے باندھیے متا میرا لخت جگر جھان منجے او جوانا اے دیا مجبورن کربلا دیا ماما بچہ نے ماما کو پکڑا ہویا ہاں ماما دے ہاتھ اٹھا کتازیاں نے مارنا بچے جھان اِنَّ لِلَّهِ وَإِنَّ إِلَيْهِ راجعون پروردگار اللہ مومنین دی وحدت قبول فرما انہاں جوان دا ثواب انہاں دے مرحومین دے نام ہے مالی در غریب مومنین دی غربت دور فرما اس جامعہ نو ترقی عطا فرما علماء کرام دیاں توفیقات اضافہ فرما سارے مریضاں نو